السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما۔ اج دا یہ پروگرام میرے بھائی اور میرے رفیق، میرے پرانے ساتھی محترم ماسٹر محمد امین صاحب دی بیٹی دی پیدائش دے موقع تے رکھیا گیا ہے۔ یہ بڑی خوش نصیبی ہے کہ بیٹی دی ولادت تے خوشی دا اظہار کیتا گیا اور قرآن و حدیث سنن سنان دا اہتمام کیتا گیا۔ اللہ تعالیٰ کولو دعا ہے اللہ تعالیٰ اس بچی نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے، اس نو نیک بنائے، اللہ پاک دے نصیب چنگے بنائے اور اس دی عمر دراز فرمائے۔ میرے تو قبل جماعت دے معروف عالم دین اور خطیب حضرت مولانا عبد الجبار سلفی حافظہ اللہ تعالی بیٹی دی عظمت اور شان تانوں سنا رہے سی۔ اس موقع دی مناسبت دے نال میں مناسب سمجھیا کہ میں بھی
بیٹی عورت دے حوالے دے نال ہی کچھ گزارشات تسا احباب دے سامنے رکھا۔ وقت کافی ہو گیا ہے، سردی بھی کافی شدید ہے اور تواڈے آرام دا بھی مینوں خیال ہے، تواڈا زیادہ وقت نہیں لاں گا، انتہائی مختصر وقت اندر اپنی گزارشات اور معروضات تواڈے سامنے رکھاں گا۔ اللہ کولو دعا ہے اللہ مینوں اور تانوں کتاب و سنت عمل کرن دی توفیق عطا فرمائے، اسلام تے پکیا رکھے، ثابت قدم رکھے اور خاتمہ ایمان تے نصیب فرمائے۔ جیڑا مقام میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے قرآن مجید دا 22واں سپارہ ہے اور سورہ الاحزاب ہے۔ سپارے دا دوسرا رکوع شروع ہو رہا ہے اور سورت دا 5واں رکوع شروع ہو رہا ہے۔ اللہ تعالیٰ نے 10 خوبیاں مرداں دیاں بیان فرمائیاں ہیں اور 10 خوبیاں عورتاں دیاں بیان فرمائیاں ہیں۔ مرداں تے عورتاں نوں انہاں خوبیاں اور صفات دے حوالے نال برابر رکھیا ہے اور فرمایا اگر یہ 10 خوبیاں مرد اندر پیدا ہو جام تے او مرد کامیاب کامران ہے، اگر عورت اندر یہ 10 خوبیاں پیدا ہو جام او عورت کامیاب تے کامران ہے۔ اسلام بڑا ہی پیارا دین ہے، دیگر ادیان اندر عورت نو اے مرتبہ تے مقام ہی نہیں دیتا گیا۔ کسی نے عورت نو کیا اے شیطان دی چیلی ہے، کسی نے عورت نو کیا اے خبیث روح ہے، کسی نے عورت نو ذلیل جانیا اور اس دی تذلیل کیتی۔ اور قرآن نے دسیا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ ام یدسہ فی التراب۔ لوگ عورت نو ایڈا ماڑا سمجھ دے جے کسے نو دسیا جاندہ تیرے گھر بیٹی پیدا ہوئی ہے، ایک گل سن کے ظل وجہہ مسودہ دے چہرے تے سیاہیاں ہی پھر جاندیاں، وہو کظیم تے غصے دے نال بھر جاندہ، یتوارا من القوم من سوء ما بشر بہ، اپنی قوم تو لکدا پھردا، اے کیڑی مینوں بشارت دے دیتی ہے، کیڑی خبر دے دیتی ہے۔ بیٹی نو رکھے تے ذلت دے نال تے جے عزت چاہیے تے پھر اینو مٹی دے اندر زندہ نو ہی دفن کر دے وے۔ ایسی عورت دا مقام اسلام تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لے ایک شخص آیا، انہوں نے کہا سونیا ابسط یدک فلیبایعک، ہاتھ باہر کڈو تو آڈے ہاتھ رکھ کے بیعت کراں۔ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنا ہاتھ باہر کڈیا، کہندا اشترے تو انہیں اپنا ہاتھ پیچھے کر لیا، شرط لانی ہے جی۔ فرمایا کی شرط لانی ہے؟ آندہ شرط لانی ہے مسلمان تا ہواں گا کہ اللہ میرے سابقہ سارے گناہ معاف کر دے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تیرے سابقہ سارے گناہ معاف کر دے گا۔ ان الاسلام یہدم ما کان قبلہ، اسلام کفر اور شرک تو توبہ ہے اور توبہ نال اللہ پچھلے گناہ معاف کر دیندا ہے۔ یہ آندہ جی پہلا میرے گناہ سن لو، میرے جرم سن لو، میری غلطیاں سن لو، سن کے تے پھر فیصلہ کریا جے مینوں معافی مل سکتی ہے کہ نہیں۔
نبی کائنات فرماندے نے کی تیرا جرم ہے جڑا تو کہنا معاف نہیں ہو سکتا؟ یہ آندا اللہ دے پاک پیغمبر میں تے تاجر آدمی ساں، تجارت کریا کردا ساں، میرے گھر بچہ پیدا ہونے والا سی، میں اپنی بیوی نو جان لگیا یہ نصیحت کر گیا کہ میں چلیا اپنے تجارتی سفر تے، میرے تو بعد جے بچہ پیدا ہوئے او دی دیکھ بھال اچھی کرنی ہے، اونوں کھان پین نو اچھا دینا ہے، اور اگر بچی پیدا ہوئے تے پیدا ہوندیاں ساری اس نو ختم کر دینا ہے، اینو مار دینا ہے۔ اللہ دے محبوب میں تے چلا گیا۔ کافی عرصے تو بعد جدو میں واپس آیا، میں اپنے گھر دی دہلیز پار کی تھی، اپنے سیم تے آنگن اندر ویکھیا ایک چھوٹی جی بچی پھردی ہے ننی منی۔ میں اپنی بیگم نو پوچھنا یہ کون ہے؟ یہ آندی یہ تیری بچی ہے۔ میں کیا میں تے تینوں کہا سی انہوں جامدیاں ہی مار دیں؟ یہ آندی یہ ماواں دے نے حوصلے نہیں ہوندے، میں تے نہیں مار سکی، بیٹی تیرے سامنے ہے، تیرا دل کردہ ہے تے مار دے، میں تیرا ہاتھ نہیں روک دی۔ یہ آندا سونیا اس بچی دیاں توتلیاں باتاں، یہ دے لاڈ تے پیار، میں گھر آ کے بیٹھنا، پچھوں آ کے یہ میری گردن نو جفا پانا تے پیار تے لاڈ کرنا، مینوں بھی ایڈا پیارا لگیا، میں بچی نال مانوس ہو گیا تے میں بھی قتل دا ارادہ ملتوی کر دیتا۔ وقت گزرتا گیا، محلے دی ایک پنچایت اندر مینوں بھی بلایا۔ جدو میں پنچایت جا کے بیٹھیا، کچھ لوگاں نے پوائنٹ آؤٹ کیتا، انہاں کہا تو اٹھ جا، تو نہیں بیٹھ سکدا، تو دے اپنے گھر ایک بیٹی رکھی ہے، جوان ہوئے گی، وہ شادی ہوئے گی، ساڈی عزت پامال ہو جائے گی، ساڈے خاندان دی بےزتی ہوئے گی، یہ رشتہ تو کسی اور نو دے گا، لہذا تو ساڈے خاندان نو رسوا کیتا ہے، لہذا تو اس مجلس چو اٹھ جائے تھے، نہیں بیٹھ سکدا۔ آندا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں دی گلاں سن کے میرا دل زخمی، میرا جگر زخمی، میں بڑا پریشان آ کے اپنی بیگم نو آکھیا ہے اس بچی نو نہا دھوا کے تیار کر دے، انہیں نہلا کے اچھے کپڑے پہنا کے تیار کر دیتا ہے۔ میں کسی پکڑی، کدال پکڑی، اپنے کھیت دی طرف چل پیا، نال بچی نو لے لیا ہے، تے بچی پوچھ دی ابو جی کدھر جا رہے ہو؟ میں نے اپنے کھیت نو گیڑا مارن چلے چکر لگان چلے دیکھ بھال کرن چلے جدو دور جنگل اندر چلے گئے، میں کئی دے نال، کسی دے نال، کدال دے نال ٹویا پٹنا شروع کر دیتا ہے۔ میری بچی ننے منے ہتھاں دے نال اس ٹوئے جو مٹی باہر کٹ دیئے، میں انج ٹویا کٹ دا گیا، جدو ٹویا گہرا ہو گیا، میں آؤ دیکھیا نہ تاؤ، اپنی لخت جگر، اپنی نور نظر، اپنی بیٹی نو پکڑیا اس ٹوئے دے اندر سٹ دیتا ہے، تے اتوں جلدی جلدی کئیاں دے ٹپے پار کے مٹی پانی شروع کر دیتی ہے، تے میری بچی رو کے چیخ چلا کے آندی ابو جی باپ اپنی بیٹیاں نالے سلوک تے نہیں کریا کر دے، میں تیرا کی نقصان کیتا، کی بگاڑیا ہے، مینوں ایتھے کیوں چھڑ کے جا رہا ہے، میرے اتے مٹی کیوں پا رہا ہے؟ تینوں یہ خیال ہوئے گا شاید میں اس بچی نو کما کے کھلاواں گا، میرے تے بوجھ بنے گی۔ اے ابو جی گل سن لے، نہ میں تیرے کولوں کپڑا منگا، نہ میں تیرے کولوں روٹی منگا، آپ ہی منگ تنگ کھاواں، ایتھے نہ چھڑ کے جاویں بابل، میں تے روندی روندی مر جاواں۔ میں دی گل دا کوئی اثر نہیں لیا، ادا ہی مٹی پاندا رہا، تے آندی جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، اوتھے بابل میں تینوں لب لواں گی تے لے لاں گی بدلے سارے۔ اے بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے بیٹھا، کہندا پیا سونیا میں تے انج کیتا ہے،
ہن جدوں مینوں منظر میری اکھاں دے سامنے آوندا ہے، میری دماغ دی سکرین تے وہ منظر آوندا ہے تے مینوں قیامت دا دن یاد آوندا ہے۔ قیامت والے دن جدوں سوال ہوئے گا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، جدوں زندہ درگور کیتی گئی بچی کول سوال ہوئے گا تینوں کس جرم دی پاداش اندر ماریا گیا، کیوں قتل کیتا گیا، کیوں زندہ دفن کیتا گیا؟ اللہ دیا محبوبہ میری بچی دا ہاتھ ہوئے گا تے میرا گربان ہوئے گا تے میرے کولے سوال دا جواب نہیں ہوئے گا۔ قیامت دا دن یاد ہوندا ہے تے خوف ہوندا ہے۔ میں مسلمان تے ہونا چاہنا لیکن وعدہ کرو میرا اے گناہ بھی معاف ہو جائے گا۔ میرے پاک پیغمبر دیاں اکھاں دے وچوں نالے آنسو جاری نے، نالے فرماندے نے اے میرے اصحابی ان الاسلام یہدم ما کان قبلہ، تو اسلام قبول کر لے اللہ تیرے سابقہ سارے ہی گناہ معاف فرما دے گا۔ عرض کردہ پیا ساں عورتاں دے نال بچیاں دے نال اے سلوک کیتا جاندا کہ انہاں نوں زندہ دفن ہی کر دتا جاندا۔ اسلام ایک ایسا مذہب ہے، اسلام ایسا دین ہے جن نے عورت نو عزت عطا فرمائی، عورت نو بلندی عطا فرمائی، عورت دے رشتے بیان فرمائے۔ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا حبب الی من دنیاکم ثلاث، اور دنیا دے لوگو مینوں اس کائنات اندر تین چیزاں نال محبت ہے۔ حبب الی من دنیاکم ثلاث، تین چیزاں نال پیار، تے لفظ حبب مجہول دسی گئے، یہ دا معنی یہ بندا ہے مینوں انہاں چیزاں نال محبت پا دیتی گئی، میرے دل اندر محبت پا دیتی گئی، مینوں یہ چیزاں محبوب کر دتیاں گئیاں، میرے اللہ نے چیزاں مینوں پیاریاں کر دتیاں۔ کیڑیاں؟ من دنیاکم ثلاث، تین چیزاں نال مینوں بڑا پیار۔ کیڑیاں تین چیزاں؟ فرمایا الطیب، خوشبو نال مینوں بڑا پیار ہے، خوشبو نال مینوں بڑا پیار ہے۔ خوشبو کوئی تحفہ دیندا تے میرے مصطفیٰ کدے بھی تحفہ رد نہ کر دے، خوشبو نال میرے مصطفیٰ نوں بڑا ہی زیادہ پیار۔ تے کائنات دے ماں فرماندے نے النساء، دوسری چیز عورتاں نے، عورتاں دے نال مینوں بڑا پیار، عورتاں دے نال بڑی محبت۔ کیوں؟ عورت محبت والی چیز ہے، یہ دے کئی رشتے نے، کتے ماں دی صورت دے اندر سامنے آندی ہے، کتے بہن دی صورت دے اندر سامنے آندی ہے، کتے بیٹی دی صورت دے اندر، کتے بیوی دی صورت دے اندر۔ اور میرے مصطفیٰ فرماندے نے النساء، عورتاں نال مینوں پیار محبت، کیونکہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے عورتاں دے حقوق بیان فرمائے۔ ایک صحابی آیا آ کے آندا سونیا اللہ دے نبی من احقو بے حسن صحابتی، میرے سب تو چنگے سلوک دا زیادہ حقدار کون ہے؟ تے میرے مصطفیٰ فرماندے نے اموں کا، تیری ماں۔ انہیں پھرے ہوئی سوال دہرایا، آندا کون میرے اچھے سلوک دا حقدار؟ میرے نبی فرماندے اموں کا، تیری ماں۔ اے پھر تیسری واری سوال کردا ہے، آندا جی میرے سب تو اچھے سلوک دی حقدار کون؟ فرمایا اموں کا، تیری ماں۔ اے چوتھی واری آندا ہے ثم من، سونے اس تو بعد پھر کون میرے اچھے سلوک دا حقدار؟ فرمایا ابو کا، تیرا ابو۔ اور اسلام تے ایسا دین ہے جن نے عورت نو 3 واری بیان کر کے فرمایا اموں کا، اموں کا، اموں کا، چوتھی واری فرمایا ابو کا۔ عورت نو عزت بخشی اسلام نے، حقوق دیتے نے اسلام نے، اور شان دیتی ہے اسلام نے۔ اے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماندے نے الجنت تحت اقدام الامہات۔ ایک صحابی آیا ہے، آندا سونیا میں جہاد کرن جانا چاہنا، مینوں اجازت دے دیو جہاد کر لواں۔ میرے مصطفیٰ فرماندے نے کیا تیری ماں زندہ ہے؟ تیری ماں موجود ہے؟ آندا جی بالکل میری ماں زندہ ہے تے موجود ہے۔ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ففیہا جاہد، جا کے اپنی ماں دی خدمت کر، اللہ تینوں جہاد دا ثواب عطا کر دے گا۔ عورت نو 4 مقام دیتے، 4 رشتے، جے ماں ہے
تے دسیا ماں دا مقام کی ہے، ماں دا احترام کی ہے، ماں دی عزت کی ہے۔ فرمایا ماں دے قدمہ تھلے اللہ پاک نے جنت رکھ دیتی ہے، جے بیٹی ہے تے اے دا اللہ پاک نے میرے مصطفیٰ نے مقام بیان فرمایا۔ میرے نبی فرماتے نے من کانت لہو انسا فلم یعدھا ولم یہنھا ولم یوسر ولدہ علیہا ادخلہ اللہ الجنت۔ او لوگو سنو، بیٹی نو اللہ پاک نے کنیاں عزتاں دتیاں نے۔ جڑا بندہ بیٹی نال چنگا سلوک کردا ہے، جنوں اللہ بیٹی عطا فرمائے، فلم یعدھا، پہلی گل انہیں بیٹی نو زندہ درگور نہیں کیتا، ولم یہنھا، تے بیٹی دی توہین نہیں کیتی، رسوائی نہیں کیتی، اے دے ادب اندر فرق نہیں کیتا، ولم یوسر ولدہ علیہا، تے اپنی بیٹی تے بیٹیاں نو ترجیح نہیں دتی۔ جو سوٹ بچے نو لیا کے دیتا ہے اوویں دا ہی سوٹ بچی نو لیا کے دیتا ہے۔ جویں زمین پہلی بیٹے دے نام لوائیے ایویں ہی حصہ جڑا ہے بیٹی دے نام لوائیے۔ اور یاد رکھ لو زندگی دے اندر جدو بندہ اپنی جائیداد ونڈنا چاہتا ہے اینو برابر برابر ونڈے گا۔ اگر 1/2 دے حساب نال ونڈے گا تے زندگی دے اندر ٹھیک نہیں، کیونکہ مرن تو بعد وراثت تقسیم ہوندی ہے، زندگی دے اندر برابر برابر تقسیم ہوندا ہے۔ ایک صحابی آیا، انہیں کیا سونیا میں سواری اپنے بیٹے نو دیتی ہے، فرمایا اپنے دوسرے بیٹیاں نو بھی اس طرح دیا چیزاں دیتی ہیں کیا؟ نہیں۔ کائنات امام فرماندے نے پھر تو مینو ظلم دے تے گواہ بنان واسطے آ گیا، ایک بیٹے نو دیتا ہی باقیاں نو محروم کر دیتا ہے۔ میرے بھائیو ٹھیک ہے اولاداں نافرمان بھی بعض اوقات ہوندیاں نے، لیکن آگ والے سلسلے کسی نو آگ کر دینا، جائیداد تو محروم کر دینا، کسی دے حق دے وچ فیصلہ کر دینا اور کسی دے خلاف فیصلہ کرنا یہ جائز نہیں۔ میرے مصطفیٰ فرماتے ہیں تو میں ظلم تے گواہ بنان واسطے آیا ہے، ایک بیٹے نو دیتا ہی باقیاں نو نہیں دیتا، زندگی اندر دینا تے برابر برابر۔ فرمایا فلم یوسر ولدہ علیہا، اپنے بیٹیاں نو بیٹی تے ترجیح نہیں دیتی، جو کچھ بیٹیاں نو دیتا ہے وہی بیٹی نو عطا کیتا ہے۔ ادخلہ اللہ الجنت، یہ ایڈا خوش نصیب بندہ ہے، بیٹی دی خدمت کرنے والا، بیٹی دی تربیت کرنے والا، بیٹی دا حیا کرنے والا۔ اللہ اس بندے نو بیٹی دی خدمت دی وجہ تو جنت عطا فرما چھڑے گا۔ ادخلہ اللہ الجنہ۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے، میرے کو ایک بی بی آئی، انہیں آگے سوال کیتا کچھ کھان واسطے دیو۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں کھجور اینو دیتی کھان واسطے۔ اس بی بی نے کھجور دے 2 ٹکڑے کیتے تے ایک ٹکڑا اپنی ایک بیٹی نو دے دیتا، دوسرا ٹکڑا دوسری بیٹی نو دے دیتا۔ میں ویکھیا بی بی تے رہ گئی، میں کھجور ہور دیتی، انہیں 2 ٹکڑے کیتے، ایک آپ کھان لگی، ایک بیٹی نے لے لیا، دوسری بیٹی نے بھی انج کر کے ہاتھ کر دیتا ہے۔ اس ماں نے آپ نہیں کھاتا، کھجور دا ٹکڑا اپنی بیٹی نو کھلا دیتا ہے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں منظر ویکھیا، کائنات امام صلی اللہ علیہ وسلم نو دسیا سونیا اس بی بی نے آپ نہیں کھاتا، اپنے منہ چو کٹ کے اپنی بیٹی نو کھلا دیتا ہے۔ میرے نبی فرماندے نے مانے بتو لیا من ہذہ البنات فاحسن الیہن، فرمایا جنوں اللہ پاک بیٹیاں عطا فرمائے انہاں بیٹیاں دے نال چنگا سلوک کرے، بیٹیاں نو اچھی تعلیم دے، تربیت کرے۔ کن لہ سترا من النار، اللہ انہاں بیٹیاں نو جہنم تو آڑ بنا چھڑ دے۔ انہاں بیٹیاں دی خدمت دی وجہ تو اللہ اس بندے نو جہنم تو محفوظ فرما دیندا ہے۔ یہ بیٹیاں جنت دے ٹکٹ نے اور جہنم تو آڑ نے۔ اللہ اکبر، یہ بیٹیاں تے دنیا دے اندر ہی بندے دے نال بڑا وفا کرنے والیاں نے۔ بیٹے ساتھ چھڑ جاندے نے، ماں باپ بڈھا ہو گیا ہے، یہ دی دیکھ بھال کرنے والا کوئی نہیں، بیٹے نے اپنی بیویاں نو لے کے جدا ہو گئے نے، پر تیاں کولو ماپیاں دے دکھ ویکھے نہیں جاندے۔ اے اپنے بچے چھڑ کے، اپنا گھر بار چھڑ کے اپنے ماں پیو دی خدمت واسطے آ کے بیٹھیاں نے۔ اور مینوں یاد آیا، میں اخبار اندر پڑھیا چند سالاں دی بات ہے، کراچی دے حالات اج بھی خراب نے، پہلے بھی خراب رہے، کراچی دے حالات بڑے خراب ہوئے تے ایک آدمی نو مارن واسطے دہشت گرد آئے اور انہاں نے جناب گن پوائنٹ تے
गन सीधी कर ली, मारन लगे, एदियां बेटियां दौड़ के आ गईयां, अपने बाप नूं इन्हां ने लिटा लिया, लिटा के ते आप उत्ते लेट गईयां। इन्हां जालमां नूं आंदियां ने पहला सानू फैर मारो, फिर साडे अब्बू नूं फैर मारिया जे। इन्हां बच्चियां दा रोना किरलाना और इन्हां दा चीखना चिल्लाना वेख के इन्हां दरिंदा सिफत लोगां नूं भी कुछ रहम ते तरस आ गया, छड्ड के चले गया। मैं अखबार पढ़ रहा सा और वेख रहा सा, वाह मेरे मालका, बेटियां वाकई रहमत होया कर दियां ने, बेटियां वाकई रहमत होया कर दियां ने। इन्हें बेटियां दी वजह तो अल्लाह ने इस बंदे दी जान बचा ली है। मैं अर्ज करदा पिया सा, इस्लाम ने औरत नूं बड़ा मुकाम दिता है। मेरे मुस्तफा फरमांदे ने, हुब्बे बाइलैया मिन दुनियाकुम सलासुम, ये तुहाडी दुनिया जो तीन चीज़ां मैनूं बड़ियां महबूब ने, औरत, खुशबू और जो इलाद गुर्रा तो है नहीं फिसलाद, तीसरी शय नमाज के अंदर मेरी अखां दी ठंडक रख दी गई है। तो ये औरत दे चार रिश्ते ने, किते औरत माँ बन के, किते बहन बन के, किते बेटी बन के, किते बीवी बन के। सुभान अल्लाह। फिर इस्लाम ने हर एक दे हुकूक बयान किए ने, हर एक दे अलग अलग हुकूक बयान फरमाए ने। जे भैन है तो भैन का बड़ा एहतराम, भैन का हक अल्लाह पाक ने रखिया। सूरह निसा के अंदर विरासत के मसाइल बयान करदिया होया भैन का हक अल्लाह पाक ने रखिया। और मेरे मुस्तफा ने भैनों की इज्जत ते तकरीम करन दा वल दसिया। अवे लो हुनैन दी जंग तो मेरे मुस्तफा वापस आए ने, बहुत सारा माले गनीमत मिले, हज़ारां की तादाद अंदर बकरियां मिलियां ने और सैकड़ियां की तादाद के अंदर गुलाम ते लौंडियां आए ने। ते ये गुलाम ते लौंडियां तकसीम हो रहे ने, माल तकसीम हो रहा है। तो इन्हां दे तकसीम दे दौरान ही एक बीबी मेरे मुस्तफा को ले आ गई है। इन्हें आके है मैनू अपने महबूब, अपने पीरो मुर्शद को ले लाया चलो। लोग मेरे मुस्तफा नूं आंदे ने, सोने एक बीबी आई है, तुहानू मिलना चाहती है, तुहाडे नाल मुलाकात करना चाहती है। मेरे मुस्तफा फरमांदे ने लैके आओ। ये आने वाली बीबी जो मेरे मुस्तफा दे करीब आई तो आके आंदी है, सुन वे वीरा बदर मुनीरा आलम दे सरदारा, मैं हाँ तेरी भैन दुराडी, तू है वीर प्यारा। तू कर साडे विच परवरिश पाई ते गल्लां याद कराइयां। मैं शीमा मेरी मां हलीमा, असियां तेरियां दाइयां। मां मेरी तेनू दुध पिलांदी ते मैं स तेनू चाहंदी, नाल मुहब्बत तेनू चाहंदी ते सारा दिन खडांदी। अज तू बन गया पीर जग्गां दा ते मिल गया ई शान उचेरा। सिहाबा तेरे पकड़ लिया आकुन बकबीला मेरा। ए मेरे मुस्तफा दी रजाई भैन, दूध शरीक भैन, हज़रत हलीमा दी बेटी, मेरे मुस्तफा नू खिड़ाण वाली, जदों इन्हें अपना तारफ कराया है नाम, कायनात दे इमाम ने अपनी चादर, जिन्हों अल्लाह फरमाते हैं या अय्युहल मुज़म्मिल, जिस चादर दियां कसमां रब खा रहा है, जिस चादर दे तज़किरे कुरान अंदर हो रहे ने, या अय्युहल मुद्दस्सिर या अय्युहल मुज़म्मिल, वो चादर उतारी है मेरे मुस्तफा ने ते अपनी बहन दे अदब एहतराम वास्ते विछा दी है। सिहाबा ने नफरत की थी गैर मजहब दी माई, कंबल पाक मुजम्मल हजरत क्यों इस दे हेठ वछाई। नबी क्या ना नफरत करियो, ए रब ने जे टोर ले आंदी, ए है मेरी भैन रजाई ते मैनू रही खड़ांदी। कायनात दे इमाम
भैनों का एहतराम करते ने। मेरे मुस्तफा ने दे वास्ते चादर विछाई है, 1 महीना अपने कोल रखे है, ते महीने तो बाद मेरे मुस्तफा ने उठ भर के शमाम दा अपनी भैन नूं दिता ते बड़े अदब एहतराम दे नाल अलविदा कीता है। दुनिया दे लोगां नूं दस्सिया, दुनिया वालिओ भैन घर दे विच आ जाम ते परेशान नहीं होईदा। पैगंबर दी सुन्नत है, जदों भैन किते मिलण वास्ते आए ते भाई कुछ ना कुछ दे के टोरिया करदे ने। ये मेरे मुस्तफा दा तरीका, मेरे मुस्तफा दी सुन्नत है। कायनात दे इमाम ने कुछ दे के टोरिया, दुनिया वालियां नूं दस्सिया भैनां नूं कुछ देण दे नाल कमियां नहीं आया कर दियां, अल्लाह मजीद बरकतां अता फरमा देंदा है। तो मैं अर्ज कर रहा सा, औरत दा मुकाम किते मां दे तौर ते, किते बहन दे तौर ते, किते बेटी दे तौर ते किते बीवी दे तौर ते। मेरे मुस्तफा ने बीवी दे भी एहतराम, बीवी दा भी एहतराम बयान फरमाया। जिवें मेरे फाजिल भाई मौलाना अब्दुल जब्बार सलफी हाफिज़हुल्लाह बयान कर रहे सन ना, औरत दे भी हुकूक ने। मेरे मुस्तफा फरमाते ने, खैरुकुम ले अहलिही व अना खैरुन ले अहली। तुहाडे सारियां जो चंगा होया है जिहड़ा अपने घर वालियां वास्ते ते अपनी बीवी वास्ते चंगा है। जिहड़ा बीवी लई चंगा है वो सारियां लई चंगा है, ते जिहड़ा बीवी लई माड़ा है बाहर ते अदब एहतराम अगर किसी का करना पता है, अदब एहतराम ना करांगा ते अगों मेरे नाल केड़ा चंगा सलूक होना है। बाहर किसी नाल मेल जोल अच्छा करना है ते वो अपनी मजबूरी तो करना है, ते बीवी नूं बंदा समझदा है ये मेरी मतहत है, इहदे नाल जिहड़ा बंदा अच्छा सलूक करदा है मेरे मुस्तफा दी सुन्नत समझ के अच्छा सलूक करदा है। फरमाया खैरुकुम ले अहलिही व अना खैरुन ले अहली। तुहाडे सारे जो चंगा वो है जो अपनी बीवी वास्ते चंगा है, व अना खैरुन ले अहली। कायनात दे लोगो मैं अपनी बीवी वास्ते सब तो चंगा, मैं अपनी बीवी नाल सब तो ज्यादा अच्छा सलूक करना। तो मैं अर्ज करदा प्यासम बीवी दे भी हुकूक मेरे मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाए। इस्लाम ऐसा दीन है जिन्हें औरत नूं इज्जत अता फरमाई, औरत नूं मुकाम अता फरमाया, औरत नूं रिफत अता फरमाई। और फिर मैं क्यों ना कहां जे इस्लाम ने औरत नूं इज्जत दी है ते औरतां ने भी इस्लाम वास्ते बड़ियां ही खिदमात सरंजाम दित्तियां। जिथे मर्दां दी खिदमात ने नाल बराबर ते औरतां दी भी खिदमात ने। जिवें मर्दां दी खिदमात ने इस्लाम वास्ते बयान ही औरतां दी भी इस्लाम वास्ते बड़ियां ही खिदमात ने। मेरे भाइयों वेखो ना, इस्लाम मेरे मुस्तफ़ा ने अपनी नबुव्वत का ऐलान किया है। इब्तदाए इस्लाम दी कायनात दे इमाम गारे हिराम दर ने जिबरील पहली वही लैके आए। मेरे मुस्तफ़ा परेशान हो गए, फरमाया ज़म्मेलूनी मैनू अपनी जान का खतरा महसूस हुंदा है, मेरे ते चादर दे दियो, चादर उड़ा दियो। ते सैयदा खदीजतुल कुबरा रज़ियल्लाहु ताला अन्हा मेरे मुस्तफ़ा दी ज़ौजा मुहतरमा फरमादियां, सोहणिया तुहानू अपनी जान का खतरा क्यों मालूम हुंदा है? फरमाया मेरे नाल इस तरह के वाक़यात पेश आए ने। ते खदीजतुल कुबरा रज़ियल्लाहु अन्हा फरमादियां, कल्ला वल्लाहि ला युख़ज़ीकल्लाहु अबदा। अल्लाह दी कसमें अल्लाह तुहानू कदे भी रुसवा नहीं करेगा। क्यों? इन्नका ला तसिलुर रहिमा व तहमिलुल कल्ला व तक्सिबुल मादूमा व तुइनु अला नवाइबिल हक। तुसी ते बेसहारा दा सहारा बनदे हो, तुसी ते सिला रहमी दा हुक्म देंदे हो, मुहताजां नू कमा के खिलांदे हो, तुसी ते हक दी इमदाद करदे हो। जेड़ा बंदा इहो जिहियां सिफतां दा मालक होए अल्लाह नू कदे रुसवा नहीं करया करदा। सैयदा खदीजा मेरे मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम नू लैके अपने चचाजाद भाई वरका बिन नौफल को लैके चलियां गईयां और जाके आंदियां ने ये अपने भतीजे दी बात सुनो। वरका बिन नौफल ने जो मेरे मुस्तफ़ा दी बात सुनी ते ठंडा होका भरिया, ठंडा होका भर के आंदा, या लैतनी कुम तो जाज़म इज़ युखरिजु का कौम का, काश मैं उदों जवान हुंदा जदों तुहाडी कौम तुहानू मक्के चों कढ देवेगी। मेरे मुस्तफ़ा फरमांदे ने आबा हुम मुखरजिया। वरका की कहना पिया, मैनू कढ देवेगी? ये तो अमानत मेरे को रखते ने, मेरे को फैसले करवाते ने, मैनू अपना जज मानते ने, मैनू अपना पंचायती मानते ने, अमानत मेरे को रखते हैं, मैनू सच्चा कहते हैं, सादक ते अमीन कहते हैं। वरका बिन नौफल आते ने, महबूब जी जड़ा पैगाम तौहीद वाला तुसी लैके आए हो, ये पैगाम जो भी फर्द लैके आया लोग ओदी मुखालफ होए ने ते ओनू वतनों बेवतन कीता।
ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਵੀ ਇਹ ਹਾਲਾਤ ਪੇਸ਼ ਆਣਗੇ। ਮੱਕੇ ਵਾਲੇ ਤੁਹਾਨੂੰ ਕੱਢਣਗੇ ਮੱਕੇ ਦੇ ਵਿੱਚੋਂ। ਆਲੇ ਤਨੀ ਕੁਮ ਤੋਂ ਜਾਜ਼ਾ تو میں عرض کردہ پیاسا میرے مصطفیٰ نے اسلام پیش کیتا آگے آئی لوگ آندے نا سب تو پہلے مسلمان کون ہے تے تقسیم انج ہوندی ہے سب تو پہلے اسلام قبول کرنے والے مرداں جو ابو بکر صدیق نے عورتاں جو حضرت خدیجہ الکبریٰ نے بچیاں جو سیدنا علی مرتضیٰ نے اور غلاماں جو زید ابن حارثہ نے اے تقسیم تے ونڈ کیتی جاندی ہے لیکن میں کہنا اگر غور نال دیکھا جائے ابو بکر تک دعوت بعد وچ پہنچی ہے علی مرتضیٰ تک دعوت بعد وچ پہنچی ہے زید بن حارثہ تک دعوت سب تو بعد وچ پہنچی ہے سب تو پہلے دعوت سیدہ خدیجہ نو میرے مصطفیٰ نے دیتی ہے اور سب تو پہلے اسلام قبول کرنے والی اگر کوئی ہے تو ایک عورت ہی ہے سب تو پہلے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والی سب تو پہلے میرے مصطفیٰ دا ساتھی بننے والی سب تو پہلے میرے مصطفیٰ دا معاون بننے والی سب تو پہلے اپنا مال مصطفیٰ دے قربان کرنے والی اگر کوئی ہے تو ایک عورت ہی ہے وہ عورت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جی میں مردہ دی خدمات نے یہ میں اسلام واسطے عورتوں دیاں بڑیاں خدمات نے اب دیکھ لو اسلام واسطے بڑیاں قربانیاں پیش کیتیاں نے مردہ نے بڑیاں قربانیاں پیش کیتیاں نے انکار نہیں ہے بے شمار قربانیاں پیش ہوئی ہیں لیکن میرے بھائیو اگر غور نال دیکھا جائے اسلامی تاریخ دا مطالعہ کیتا جائے سب تو پہلے اگر اسلام واسطے کسی نے شہادت پیش کیتی ہے اپنے خون دا نذرانہ پیش کیتا ہے اپنی جان قربان کیتی ہے تے تانوں ایک عورت نظر آئے گی سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا جنہاں نے سب تو پہلے اسلام واسطے دین واسطے توحید واسطے نبی دی عظمت واسطے اپنی جان دی قربانی پیش کیتی ہے عورتاں دی خدمات بڑیاں نے جویں مرداں دی خدمات نے ایویں عورتاں دی خدمات نے تاں تے میرا اللہ دا عورتاں تے مرد اے برابر نے کیاں دے اندر جے مرد نے کی کرے انہوں بھی ثواب ملتا ہے عورت نے کی کرے انہوں بھی ثواب ملتا ہے بلکہ میرے مصطفیٰ نے دے فرمایا ایوم امرات صلت خمسہا وصامت شہرہا وحفظت فرجہا واطاعت بالہا میرے مصطفیٰ فرمان دینے جیڑی بی بی ایک دن رات دے اندر 5 نمازاں پڑھے رمضان المبارک دے روزے رکھے اپنی عزت و ناموس دی حفاظت کرے اپنے خامندہ کہا مننے اپنے خامند دے آنکھیں لگے فرمایا فالتا دخل اے جنت دے جس دروازے چو چاہے جنت دے وچ داخل ہو جائے یہ مقام تے صدیق اکبر دا ہے میرے مصطفیٰ فرما رہے ہیں جنت دے 8 دروازے ایک دروازہ باب الریان اے دے جو روزے دار گزرن گے ایک دروازہ باب الصلاۃ اے دے جو نمازی گزرن گے ایک دروازہ باب الصدقہ اے دے جو صدقہ خیرات کرنے والے گزرن گے ایک دروازہ باب الجہاد اے دے جو مجاہدین گزرن گے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سن دے رہے فرمایا سونیا جنت دے 8 دروازے جانا دے جنت دے 1 دروازے چوئیے نا داخل تے ایک جو ہی ہونا ہے 8 دروازے نے پر اے دسو کوئی ایسا بندہ بھی ہے جنہوں جنت دے 8 دروازیاں جو آواز پہ کہ آپ میرے وجہ داخل ہو جا کائنات دے امام نے اپنا سر چکایا پھر نگاہ اٹھائی سیدنا صدیق اکبر دے چہرے تے نگاہ گڈی فرمایا ابو بکر جنہوں جنت دے 8 دروازیاں جو آواز پہ گی کہ آپ میرے وجہ جنت داخل ہو جا ابو بکر صدیق ہوئے گا اور ادھر میرے مصطفیٰ فرماتے ہیں جڑی بی بی دن رات 5 نمازاں پڑھے اپنے خامد دی فرما برداری کرے رمضان دے روزے رکھے اپنی عزت و ناموس دی حفاظت کرے فرمایا جنت دے 8 دروازیاں جو جدے وچ دی مرضی داخل ہو جائے اللہ اکبر اللہ قرآن دے اندر اعلان فرما دے نے اللہ فرما دے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما
اللہ پاک فرماندے نے بے شک مسلمان مرد بے شک مسلمان عورتاں والمومنین والمومنات ایماندار مرد ایماندار عورتاں والقانتین والقانتات فرما بردار مرد فرما بردار عورتاں والصادقین والصادقات سچ بولنے والے مرد سچ بولنے والیاں عورتاں والصابرین والصابرات صبر کرنے والے مرد صبر کرنے والیاں عورتاں والخاشعین والخاشعات اللہ دے کولو ڈرنے والے مرد عاجزی انکساری کرنے والے مرد عاجزی انکساری کرنے والیاں عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ خیرات کرنے والے مرد صدقہ خیرات کرنے والیاں عورتاں والصائمین والصائمات روزہ رکھنے والے مرد روزہ رکھنے والیاں عورتاں والحافظین فروجہم والحافظات اپنی عزت و ناموس اپنی شرمگاہاں دی حفاظت کرنے والے مرد حفاظت کرنے والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات کثرت دے نال اللہ نو یاد کرنے والے مرد تے کثرت دے نال اللہ دا ذکر کرنے والیاں عورتاں اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اللہ پاک نے انہاں واسطے مغفرت تیار کی تے بہت بڑا اجر تیار کیتا ہے میں عرض کردا پیا ساں جویں مرداں دیاں خدمات نے اسلام واسطے ایویں عورتاں دیاں وی خدمات نے اسلام واسطے جویں مرداں نے قربانیاں پیش کیتیاں نے ایویں عورتاں نے وی قربانیاں پیش کیتیاں نے اللہ اکبر اللہ آ ویکھنا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میدان احد دے اندر حضرت ام رضی اللہ تعالیٰ عنہ میدان احد دے اندر صحابیات میدان احد دے اندر زخمیاں نو پانی پلا رہیاں نے مرم پٹی کر دیاں پیاں نے کتے خندق دا موقع ہے میرے مصطفیٰ خندق کھود دے نے سیدہ صفیہ یہ تھے مسلمان عورتاں دے اندر مسلمان عورتاں دیاں حفاظت کر دیاں نے آن والے یہودی دا سر قلم کر کے چھٹ دیاں نے جتے مرداں دیاں خدمات عورتاں دیاں بھی خدمات بلکہ مرداں نالوں عورتاں دی خدمات زیادہ نے گھر دے اندر عورت ٹھیک ہو جائے سارا خاندان ٹھیک ہو جاندہ ہے عورت ٹھیک ہو جائے معاشرہ ٹھیک ہو جاندہ ہے عورت ٹھیک ہو جائے علاقے ٹھیک ہو جاندے نے ملک ٹھیک ہو جاندے نے عورت ٹھیک ہو جائے اللہ پاک افراد ٹھیک کر دیا کیونکہ عورت پہلی درسگاہ ہے پہلی تربیت گاہ ہے یہ تو سبق ملنا ہے اللہ اکبر جدو ماں نماز پڑھنے والی ماں روزہ رکھنے والی ماں قرآن پڑھنے والی میں ویکھے اپنی گناہ گار اکھاں دے نال جس گھر دے اندر بیبیاں نماز پڑھنے والی ہیں چھوٹے چھوٹے ننھے منھے بچے یہ ٹر نہیں سکتے بول نہیں سکتے اپنے گوڈیاں دے بال رڑ دے اٹھ کے کھڑے نہیں ہو سکتے ماں جدو کھڑی ہو کے مصلے تے نماز پڑھ دی ہے یہ چھوٹا بچہ بھی آ کے مصلے تے سجدے کرن لگ جاندہ ہے جدو ماں اللہ دے سامنے سجدے کر دیئے یہ چھوٹا بچہ ماں نو ویکھ کے سجدے کر دے تے جے ماں سویرے سویرے ٹی وی تے ڈرامے ویکھ دی فلماں ویکھ دی ہے تے بچے بھی جویں سمجھ آندی جائے گی ایویں جناب ایویں بھی فلماں ڈرامے ویکھن والے بن جان گے عورت دا ٹھیک ہونا معاشرے واسطے بہت ضروری ہے اس واسطے ویکھو نا سیدنا اسماعیل علیہ السلام انہاں دا تذکرہ تساں پچھلے مہینے سنتے رہو نا ذوالحج دے اندر کہ اسماعیل علیہ السلام کیویں قربان ہون واسطے تیار ہو گئے باپ نے کہا میں ویکھنا راتی وینا سفنے اندر تینوں ذبح کراں رب دے اندر تو ہی دس سلائے گل پیاری منظور کے نام منظور ہوئی لکھ لکھ مبارک خلیل تائیں قربانی جس دی منظور ہوئی تے جناب اسماعیل اگوں دے نے یا بت فل ما تو مر کر چھڑ جو حکم خدا دائی مینوں صبر پاویں انشاءاللہ جے رحمت رب صبور ہوئی باپا دا میں تینوں ذبح کرنا بیٹا دا بوجی میں ذبح ہون واسطے تیار اے باپ دے کہم تے بیٹا ذبح ہون لی کیوں تیار ہویا اے بیٹا یہ نہیں آندا ابو جی جدو اسیں
چھوٹا سا میں تہاڈی ضرورت سی سہارے دی او مینوں تے میری ماں نو جنگل بیابان اندر چھڈ کے چلے گیا سو ساڈے کولے تے کھان پین نو وی شے کوئی نہیں سی اج میں چلن پھرن دے قابل ہویا تے تسی آ کے کہندے ہو میں تانوں ذبح کردا پیا تسی سانوں اودوں نہیں سنبھالیا جدوں سنبھالن دا ٹائم سی نا نا اے ماں دیاں تربیتاں نے تے ماں کون ہے جدوں ابراہیم علیہ السلام تے جنگل اندر چھڈ کے جان لگے ہے تے ماں نے ابراہیم علیہ السلام دا پلہ پکڑیا ہے آدھی ابراہیم کو غلطی ہوگی ساڈے کولوں قصور ہو گیا ہے اے جنگل بیابان اندر کتے چھڈ کے جا رہے ہو ایتھے کوئی انسان نہیں کوئی پانی نہیں کوئی زندگی دے ذرائع نہیں ایتھے کتے چھڈ کے جا رہے ہو ساڈے کولوں کوئی غلطی ہو گئی ہے ابراہیم علیہ السلام جواب ہی نہیں دیندے فرماندے اے پیارے ابراہیم اینی گل دا تے جواب دے دے اللہ دا حکم اس طرح آ گیا یا ساڈا کوئی گناہ دی سزا دے رہے ہو حضرت ابراہیم فرماندے نے اللہ دا حکم ہی اس طرح آ گیا ہے تے صابرہ شاکرہ حضرت ہاجرہ انہاں نے اے نہیں آکھیا یا اللہ انہاں دکھاں چ پا کے سانو تو کی لینا ہے سانو نہ جنگلاں بیابان اندر سٹ کے تینوں کی لبدا ہے بلکہ اسی ویلے ہی زبان چوں کلمے نکلے اذ لا یزیون اللہ اللہ سانو کدے بھی ضائع تے برباد نہیں کرے گا جے اللہ دا حکم ہے تے اسی اللہ دے حکم نو مناں گے اللہ دے حکماں نو منیا بندے ضائع نہیں ہوندے برباد نہیں ہوندے اویلے صابرہ شاکرہ ماں دی تربیت دا اثر ہے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی کہ سکھائے اسماعیل کو کس نے آداب فرزندی اسماعیل علیہ السلام تیار قربان ہون واسطے اس لیے کہ ماں دی تربیت دا اثر ہے خاندان اندر عورت ٹھیک ہو جائے سارا خاندان ٹھیک ہو جاندہ ہے میں نے یاد آیا امیر دوست محمد افغانستان دا بادشاہ سی انہیں اپنے بیٹے امیر عبد الرحمان کو بھیجیا جا فلاں علاقے دے قبضہ کر جا کے دشمن دے نال مقابلہ کر اسلام دی فتوحات کر امیر عبد الرحمان فوج لے کے چلا گیا چند دن گزرے سپاہیاں نے آ کے انٹیلیجنس نے آ کے رپورٹ دی تھی امیر عبد الرحمان شکست کھا کے میدان چھڈ کے نس گیا چلا گیا تے دوست محمد بڑا پریشان تے چہرہ لٹکیا ہویا تے گھر اندر آیا تے بیگم پوچھ دیئے میرے سر دے تاج کی گل ہے آج تیرا چہرہ لٹکیا ہویا بڑا پریشان ہے تے دوست محمد دا خبری بڑی غلط آ گئی ہے امیر عبد الرحمان تیرا بیٹا میدان چھڈ کے شکست کھا کے نس گیا میں تاں پریشان ہاں تے دوست محمد دی بیوی عبد الرحمان دی ماں آندی ہے دوست محمد اے نہیں ہو سکدا میرا بیٹا میدان چھڈ کے نس جائے میرا بیٹا یا تے میدان اندر شہید ہوئے گا یا فتح پائے گا میرا بیٹا میدان چھڈ کے نہیں نہ سکدا یاد ہے میری انٹیلیجنس نے رپورٹ دیتی ہے میرے سپاہیاں نے دسیا ہے میرے اداریاں نے دسیا ہے میرے خبر رساں ذرائع نے میں نے پتہ لگیا ہے یادی تیرے سارے ذرائع غلط نے میرا بیٹا کدے شکست نہیں کھا سکدا امیر دوست محمد چلا گیا انہیں کہا بیٹے دی غمی دے وچ آ کے اس طرح دی گلاں کر دی پئی ہے واپس چلا گیا بحث نہیں کی تھی چند دن پھر گزرے پھر دوست محمد نو خبر ملی عبد الرحمان نے تے علاقے فتح کر لینے اسلام دے جھنڈے گاڑ دیتے نے پہلی افواہ سی غلط خبر سی عبد الرحمان نے تے اسلام دے جھنڈے گڈے نے علاقے فتح کر لینے اے دوست محمد پھر خوشی خوشی نال کر آیا بیگم نو آدھا مبارک ہوئی انہیں کہا قادی مبارک انہیں کہا تیرا بیٹا جڑا ہے وہ پہلی خبر غلط سی شکست نہیں کھادی انہوں تے اللہ پاک نے فتح عطا فرمائی علاقے فتح کر لینے انہیں کہا خیر مبارک تے آندھا پہلا میں نے ایک گل دس میرے انٹیلیجنس نے میرے سپاہیاں نے میرے خبر رساں ذرائع تو میں نے پتا چلیا کہ شکست کھا گیا تو بڑے وثوق اعتماد نال کہہ رہی ہے کہ میرا بیٹا میدان چھڈ کے شکست کھا کے نس نہیں سکدا وجہ کی ہے انہیں کہا دوست محمد بات یہ ہے جدوں تو اللہ نے میں عبد الرحمان دی امید دلائی سی اس وقت تو لے کے اج تک حرام تے دور دی بات ہے میں مشتبہ لقمہ بھی اپنے پیٹ دے اندر نہیں جان دیتا اے ماما دی تربیت اثر ہوندا ہے نا پھر انہیں کیا پھر ایسا اے بیٹا میدان چھڑ کے نسن والا نہیں اور ماں باپ دی اولاد ماں باپ دا اثر اولاد دے اوتے ہوندا ہے کئی دوست آندے نے مولوی جی دعا کرو اسی تے جہو جے ہیگے ہی ہاں پر ساڈی اولاد نیک بن جائے نہ میرے بھائی جڑا بندہ یہ آندا ہے نا کہ میسی جہو جے ہیگے ہاں ساڈی اولاد نیک ہو جائے اے دی اولاد نیک نہیں ہو سکتی پہلا آپ نیک بن پھر اولاد بھی نیک بنے گی اے نہ کہ اسی تے جہو جے ہیگے ہاں جدوں آپ ٹھیک ہوئے گا اولاد پھر نیک پیدا ہوئے گی آ دیکھنا ٹھیک ہے جڑے نیک نے نیکاں نو اللہ پاک کیسی اولاد عطا کردا ہے اے اب مبارک باغ دے اندر باغبانی کردا ہے
تے مالک آیا ایک دن آ کے آندا مبارک ایک ترش انار توڑ کے لیا. مبارک ترش انار توڑ کے لے آیا. جدو انار توڑ کے لے آندا ہے یہ کھولیا توڑیا تے ویکھیا یہ انار تے میٹھا نکلیا. وہ آندا مبارک تینوں کیا ترش لیا یہ تے میٹھا ہے شیریں ہے. یہ پھر گیا نے تھوڑا جا گھٹ حالت والا کچا جا لے آندا یہ توڑیا تے کچا نکلیا. مالک بڑا غصے وچ آ گیا ہے. آندا ہے مبارک 12 سال ہو گئے تینوں اس باغ دی باغبانی کر دیاں تینوں اج تک یہ نہیں پتہ لگیا کہ انار میٹھا کیوں جا ہوندا ہے کچا کیوں جا ہوندا ہے تے ترش کیوں جا ہوندا ہے. یہ آندا ہے اے میرے مالک گل سن لے مینوں باغ دے پھلاں دا پتہ کیویں لگے میں کدے پھل کھادا ہی نہیں. وہ آندا 12 سال ہو گئے نے کدے نہیں کھادا. انہیں کہا کدے نہیں کھادا. انہیں کہا توڑ کے کدے نہیں کھادا. انہیں کہا تو توڑ کے دی بات کرنا جڑا تھلے ڈگ پیا میں ڈگیا ہویا بھی چک کے کدے نہیں کھادا. اس واسطے جدو میرا تیرا معاہدہ ہویا سی نا تو کیا سی تو باغ دی باغبانی کرنی ہے تے میں کیا سی ٹھیک ہے تو میری تنخواہ مقرر کیتی سی تو اے اجازت نہیں دیتی سی کہ باغ دا پھل بھی کھا لیا کر. جدو اجازت نہیں ملی اس واسطے میں 12 سال ہو گیا باغ دی باغبانی کر دیاں آج تک ایک تھلے ڈگیا پیا انار بھی چک کے نہیں کھادا. اے جے مبارک جن پھر اللہ نے اولاد دیتی ہے عبداللہ بن مبارک محدث جلیل حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ. تو میں عرض کردہ پیا ساں اے آکھنا بھئی اولاد ٹھیک ہو جائے اسی تے جتھے ہے ٹھیک نہیں آپ بھی ٹھیک ہوئیے پھر اگاں اولاد بھی ٹھیک ہوندی ہے. حافظ بارک اللہ لکھوی رحمت اللہ علیہ حافظ محمد بن بارک اللہ لکھوی اور حافظ محمد صاحب نے تفسیر لکھی ہے پنجابی زبان اندر ساڈے پرانے بابے جامدے نے پنجابی زبان اندر منظوم تفسیر لکھی ہے قرآن دی. اور جدو قرآن دی تفسیراں دا تذکرہ آئے گا نا تے منظوم پنجابی تفسیراں دے وچ سب تو سر فہرست نام ہوئے گا تے حافظ محمد بن بارک اللہ دی تفسیر محمدی دا نام ہوئے گا. تفسیر محمدی لکھی حافظ محمد نے تے انہاں دی والدہ محترمہ فرما دیاں نے میں اپنے بیٹے محمد نو جدوں بھی دودھ پلایا وضو کرن تو بغیر کدے دودھ نہیں پلایا. بے وضو اپنے بیٹے نو دودھ نہیں پلایا. جدوں بے وضو دودھ نہیں پلایا تے بیٹا ویکھ لو حافظ قرآن تے مفسر قرآن بنیا. میرے بھائی عورتاں دی بڑی خدمات نے اسلام واسطے جن مرداں دی خدمات نے اینیاں ہی عورتاں دی خدمات نے بلکہ میں کیا ہے پہلے بھی بیان کیتا ہے مرداں نالوں ایک گونا ود کے عورتاں دی خدمات نے. اوے لو تاتاری آئے نا انہاں نے اٹ نال اٹ وجا دتی تیس نیس کر کے رکھتا ملک تہو بالا کر دیتے اور جڑے پاسے تاتاریاں دا منہ ہو جاندا سی کوئی اگے رخ نہیں کردا سی. مشہور ہو گیا کہ اذا قیل لک امن التترا قدن حزمت فلا تصدق. جے تینوں کو بندہ آکھے کہ تتاریاں نو شکست ہو گئی ہے تے گل منن والی نہیں تتاریاں نو شکست نہیں ہو سکتی. اینا انہاں دا ہوا اینا انہاں دا خوف اینا انہاں دا روب اینا انہاں دا دبدبا. اور یہ تتاری جس بستی اندر ایک تتاری بستی چلا جاندا بستی والے نو کہندا چلو باہر نکلو سارے بستی والے باہر نکل دے. آندا ایتھے میں تہاڈی تہون لائی خون نکلے گا گلیاں خراب ہون گیاں بازار خراب ہون گے تافن پھیلے گا بدبو آئے گی چلو باہر نہر دے کنارے تاکہ بستی خراب نہ ہوئے. یہ سارے اگے لگ ٹر پیندے نہر دے کنارے تے ایک تتاری سارا پنڈ اگے لگیا ہے. انہاں نو کہندا لمے پے جاؤ سارے لمے پے جاندے. یہ تلوار لے کے پہلے ایک دی تہون لاندا پھر دوسرے دی پھر تیسرے دی کسے نو ضرورت نہیں ہوندی سی اٹھ کے تلوار ہی کھول ہے تو مردے دے پے ہی جام تے جاندی پئی ہے تے چلو تلوار کھو لئیے شاید باجی جائیے کسے نو ضرورت نہیں سی تتاریاں دا. اینا روب تے خوف تے دبدبا پہ گیا. ایک تتاری ساری بستی نو لمیا پا کے تلوار ماردا اے تھلے پے کری جاندے لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. اے تتاریاں نے مسلماناں دیاں کھوپڑیاں دے مینار بنائے اور اپنی فتح دے اعلان کیتے. مسلماناں دے خون نال دریائے دجلہ دے پانی سرخ ہو گئے. یہ تتاری جس پاسے بھی گئے انہوں نے تباہی و بربادی پھیلا دیتی. اللہ اکبر اللہ. انہوں نے مسلمان مرداں نو قتل کیتا عورتاں نو لونڈیاں بنایا. میں قربان جاواں انہاں بیبیاں تو مسلماناں تو مسلمان عورتاں تو آفرین ہونا مسلمان عورتاں دے جو تاتاریاں دیاں باندیاں لونڈیاں بنیاں لیکن دل دے وچوں اسلام دی شمع نہیں بجھی. انہاں نے اس تاتاریاں دے کرام در جا کے بھی قرآن دیاں تلاوتاں کیتیاں. انہاں دے تاتاریاں دے کرام در انہاں دی غلامی دے اندر بھی اللہ دا قرآن سنایا نبی دا فرمان سنایا دین دی تبلیغ کیتی. نتیجہ یہ نکلیا علامہ اقبال نے بھی کیا نا ہے ایاں فتنہ تاتار کے افسانے سے
پاس باں مل گئے کعبے کو صنم خانے سے. اے تتاری جو مسلمانوں دے سب تو بڑے دشمن سی, یہی مسلمانوں دے پاس باں بن گئے, سارے مسلمان ہو گئے. یہ کیوں مسلمان ہوئے؟ یہ عورتاں جڑیاں انہاں دے گھراں دے اندر گئیاں, لونڈیاں تے باندیاں بن کے انہاں نے گھراں اندر جا کے اسلام دی شمع روشن کیتی, قندیلاں جلائیاں, اور پھر اسلام پھیلیا. جنہاں تتاریاں نو مسلمان فتح نہ کر سکے, انہاں لونڈیاں تے باندیاں دے امام نے انہاں تتاریاں نو فتح کر لیا, سارے مسلمان ہو گئے. میرے بھائی, مرداں دی بڑی خدمات نے, عورتاں دیاں بھی بڑی خدمات نے. اور اگر گھر دے اندر عورت ٹھیک ہو جائے, خاندان ٹھیک ہو جاندا ہے. اللہ نے مرد نو بھی بڑے مرتبے عطا فرمائے نے, عورت نو بھی بڑے مرتبے عطا فرمائے نے. میں پہلے حدیث سنا چکا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایو ممراتن صلت خمسہ, 5 نمازاں پڑھے جڑی بی بی. کیویں 5 نمازاں؟ بچہ روندا پیا, اللہ نے فرمایا روندا پیا بچہ, تینوں چک لے, اینوں چک لے. کیونکہ مولانا عبدالجبار سلفی حافظ اللہ تعالیٰ سنا رہے سی نا دونوں, حضرت امامہ بنت زینب میرے مصطفیٰ دی دوتی, کائنات دے امام نماز پڑھ دے, دوتی نو چک کے کھڑے نے, انج کچھڑ چکے تے نالے نماز پڑھی جاندے نے. اور جدو میرے مصطفیٰ سجدہ کر دے تے اماموں نو ایک پاسے بٹھا دیندے, جدو کھڑے ہوندے تے اماموں نو میرے مصطفیٰ پھر چک لیندے. کئی لوگ کہندے نے عملے کثیر نماز ٹوٹ جاندی, میرے مصطفیٰ دی تے ٹوٹی نہیں, تہاڈی پتہ نہیں کیوں ٹوٹ جاندی ہے. کائنات دے امام تے اماماں نو کچھڑ چک کے نماز پڑھ دے رہے. کائنات دے امام جدو سجدے جاندے اماموں نو بٹھا دیندے, کھڑے ہوندے پھر چک لیندے. اللہ ساری نماز میرے مصطفیٰ نے انج پڑھائی, اماموں نو اٹھا کے نماز پڑھائی. اللہ اکبر. تو میں عرض کر رہا سا میرے بھائیو, بچہ رون لگیا, اللہ نے اجازتیں دیتی ہیں, یہ اپنے پتر نو چک لے, چک کے چھاتی نہ لا لے, تو چھاتی نہ لا کے انج ہی نماز پڑھ لے, میں تیری انج بھی قبول فرما لواں گا. ایو ممراتن صلت خمسہا وصامت شہرہا وحافظت فرجہا واطاعت بالہا فلتدخل من ای ابواب الجنت شاد. فرمایا جنت دے جس دروازے چاہے جنت دے اندر داخل ہو جائے. میرے محترم بھائی ماسٹر محمد امین صاحب, اللہ پاک نے انہوں نے بیٹی عطا فرمائی ہے. انہوں نے ماشاءاللہ بیٹی دی ولادت تے خوشی دا اظہار کیتا ہے. یہ مسلمانہ دی شان. میں ایک چک گیا 134 بھی, میرے جانن والے پرانے, ایک بی بی, میں انہوں خالہ کہہ کے پکارنا, آفت جی کنے بچے نے؟ میں کیا اللہ دا شکر ہے 3 بچے نے, 5 بچیاں ہیں. تو کہا 5 بچیاں؟ میں کہا ہاں 5 بچیاں. آندھی یہ نہیں کی کردیاں سے اللہ کسی اور نو دے دے ہوئے بیبیاں دی محبت دی گل. حالانکہ میں کیا خالہ جی تو سمجھ نہیں ہے, یہ 5 کی کردیاں سی, 5 تے اللہ چاہے جنت دے 5 ٹکٹ اللہ پاک نے عطا کرتے ہیں. کیوں میرے مصطفیٰ نے فرمایا ہے یہ جنت دا ٹکٹ ہے. اگر بچی دی صحیح تربیت کر لی جائے, صحیح ان دی تربیت کیتی جائے, انہوں پڑھایا جائے, ان دی شادی کیتی جائے, اللہ پاک اس بچی دی تربیت دے بدلے اندر جنت عطا فرما دیندہ ہے. جنیاں بچیاں نے اللہ انہیں جنت دے ٹکٹ عطا کر دیندہ ہے. اللہ کو دعا ہے اللہ رب العالمین جو کوئی سنیا سنایا او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ تبارک و تعالی ماسٹر صاحب دی بیٹی نو نیک بنائے, عالمہ حافظہ قاریہ بنائے, اور انہاں واسطے صدقہ جاریہ بنائے, عمر دراز فرمائے, اکھاں دی ٹھنڈک بنائے. اور انہاں نے جو پروگرام ترتیب دیتا ہے اللہ پاک انہاں دے اس پروگرام نو قبول فرما کے نجات دا ذریعہ بنائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنیمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين. يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين. اللهم سهل أمورنا وأمور من أوصانا بالدعاء. اللهم سهل أمورنا وأمور من أوصانا بالدعاء. اللهم أعزنا ولا تذلنا وزدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وانصرنا
ولا تنصر علینا وآثرنا ولا توسر علینا وآتنا ولا تحرمنا اللہم یا فارج الہم کاشف الغم مجیب دعوت المضطرین رحمان الدنیا والآخرۃ ورحیمہما انت ترحمنا فرحمنا برحمت تغننا بفضلک من سواک اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک من سواک۔ یا اللہ بیماراں نو شفا عطا فرما، یا اللہ بیماراں نو تندرستی عطا فرما، صحت عطا فرما۔ یا اللہ جو تنگ دست نے انہاں نو خوشحال فرما، جو مقروض نے انہاں دے قرضے ادا فرما۔ یا اللہ جو روزگار دی وجہ تو پریشان نے انہاں دے روزگار دے بندوبست فرما۔ یا اللہ ساڈیاں فصلاں دے اندر برکت فرما، ساڈے کاروبار دے اندر برکت فرما۔ یا اللہ ساڈے ماں باپ تے اپنی رحمت فرما، ساڈے اساتذہ تے اپنی رحمت فرما۔ جنہاں دے ماں باپ اساتذہ دنیا تو جا چکے نے اللہ انہاں دی مغفرت فرما، جنت الفردوس دے اندر جگہ عطا فرما، قبر دے عذاب کولوں محفوظ فرما۔ یا اللہ ساڈے اساتذہ تے راضی ہو جا، سانو اپنے اساتذہ واسطے صدقہ جاریہ بنا۔ یا اللہ ساڈے ماں باپ تے راضی ہو جا، یا اللہ ساڈے ماں باپ تے اپنی رحمتاں فرما۔ جس طرح ساڈے ماں باپ نے سانو بچپن اندر پیار نال پالیا پوسیا تربیت کیتی، یا اللہ اسی طرح ساڈے ماں باپ تے اپنی رحمتاں فرما، ساڈے ماں باپ تے راضی ہو جا۔ یا اللہ جو بے اولاد نے انہاں نو نیک اولاد عطا فرما۔ یا اللہ بیٹے بھی تو عطا کرنا ہے، بیٹیاں بھی تو عطا کرنا ہے۔ یا اللہ جنہ بہناں دے ویر کوئی نہیں انہاں نو ویر عطا فرما۔ یا اللہ جنہ بہناں دے ویر کوئی نہیں انہاں نو ویر عطا فرما۔ یا اللہ جو اولاد تو محروم نے انہاں نو اولاد صالح عطا فرما۔ یا اللہ جنہاں نو جو اولاد تو محروم نے انہاں نو نیک اولاد عطا فرما۔ یا اللہ ساڈیاں بچیاں بچے مالکا عطا تو کرنے والا ہے، انہاں دی زندگی انہاں دی آخرت بہتر بنا دے۔ یا اللہ ساڈے بچے بچیاں ساڈے واسطے دنیا دے اندر بھی عزت دا سبب بنا دے، قیامت والے دن بھی عزت اور نجات دا سبب بنا دے۔ یا اللہ تیاں دے نصیب چنگے بنا دے، یا اللہ بیٹیاں دے نصیب چنگے بنا دے۔ یا اللہ جنہاں دیاں تیاں دکھی نے اللہ انہاں نو سوخ عطا فرما دے۔ یا اللہ جنہاں دیاں تیاں دکھی نے اللہ انہاں نو سوخ عطا فرما دے۔ یا اللہ کسے دی بیٹی دکھی نہ ہوئے، یا اللہ کسے دی بیٹی پریشان نہ ہوئے۔ اللہ تیاں دے دکھ ماپیاں نو بڈھیاں کر دیندے نے، مالکا سانو اپنیاں بیٹیاں دے دکھ نہ دکھائیں۔ یا اللہ ساڈیاں بیٹیاں دے نصیب چنگے بنا دے، یا اللہ ساڈے بیٹیاں دے نصیب چنگے بنا دے۔ یا اللہ ساڈی اولاد نو نیک بنا دے، یا اللہ کتاب و سنت عمل کرنے والا بنا دے، دین تے چلنے والا بنا دے، نبی پاک صحابہ کرام دے نقش قدم تے چلن والا بنا دے۔ یا اللہ سانو اسلام تے پکیاں کر دے، ثابت قدم کر دے، اسلام تے پکیاں کر دے۔ یا اللہ خاتمہ ایمان تے عطا فرما، یا اللہ خاتمہ ایمان تے عطا فرما، شہادت دی موت نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ الہ الحق آمین، الہ الحق آمین، الہ الحق آمین۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، آمین یا رب۔